میں مومو، ایہہ مومو واسطے میں ڈانس کر رہیا۔ آ سارا بوٹا میں جھون دتا اے۔ لگ رہیا اے کنیکشن۔ او شکر دیکھو، بسم اللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی مقدس، کی کر رہی ایں؟ ایہہ گھیا توری وی ایہنوں کہندے تے ول توری وی کہندے آ۔ ہاں، ایہہ سدھی بڑی ہو جاندی اے نا، ہاں، تے خشک ہو کے تے ایہہ جالی جیہی بن جاندی اے۔ برتن دھون دے وی لوکی پرانے زمانے چ نا برتن دھوندے ہوندے سیگے تے میل لاہن دے کم وی آندی جدوں نہاندے آ۔ میری والدہ ہیگی نا، اوہ اس نے ساری عمر ایہی یوز کیتی برتناں تے وی تے نہان لگیاں وی۔ تے اسی وی واش روم وچ نہان دے دوران ایہہ یوز کری دی اے، میل لاہن دے بڑی کم آندی اے تے ایہہ بڑی ہی سافٹ ہو جاندی اے، زخم نہیں کردی جسم تے۔ جی تے میرے پیارے بہن بھائیو، اچھا گل اس طرح سی، کچی لبھدیاں لبھدیاں مقدس وی پسینے نال شرابور ہو گئی اے تے میں وی پسینے نال شرابور ہو گیا۔ صافہ رکھیا، ایہدے نال پونجھ رہیا کیونکہ کمرے دے وچ پکھا ہے نہیں۔ ایہہ دیکھو، خالی اوداں ہی اے۔ مقدس نے کہاڑی انج چکی اے جیویں کسے نوں مارن لگی۔ نہیں۔ تے ہور کی کرنا ایہنوں؟ لکڑیاں کٹ کے لیاؤنیاں۔ ہاں، اسی جی چلے آں ہن نہر تے کدھرے، کیونکہ تہانوں پتہ اسی لکڑاں ساڈیاں ختم ہوئیاں سی، تھوڑیاں جیہی رہ گئیاں تے ہن اسی چلے آں لکڑیاں کٹن۔ کتھوں کٹاں گے جا کے؟ نہر دے کنارے۔ کٹنیاں توں آ۔ ٹھیک اے۔ ہیں؟ ہاں جی۔ ہاں، توں کٹیں۔ کٹنیاں فیر وی مینوں پینیاں۔ ہاں، کر دیندی، کم ہوندا نہیں تے کرنا مینوں ہی پیندا۔ تے اسی ہن چلے آں جی لکڑیاں کٹن۔ نہر دے نال نال نا دیکھو کتنا پیارا پلاٹ بنیا اے۔ ایہہ کچرا ہون نہیں دیندے، لیکن ہوا چل رہی تیز تے شاپر شوپر اڈ کے ایتھے آ رہے نیں۔ ایہہ ایہناں نے خود تیار کیتا سیر و تفریح واسطے۔ آ دیکھو، اسی نہر دے کنارے جیہڑے نا پہنچ گئے آں۔ نہر اینی تیز چل رہی اے، دیکھو کنا خوبصورت نظارہ وا۔ سڑک اک سائیڈ تے نہر، اک سائیڈ تے ہریالی۔ نہر دے کنارے بہہ کے پکی جگہ تھوڑی جیہی، اوتھے لگے ہوئے آ۔ دیکھو کوا جیہڑا پانی پی کے تے اڈ گیا وا۔ اسی اکٹھیاں کر لئیاں وا تے موسم جیہڑا خراب ہو رہیا وا تے ہن اسی نا گھر نوں جا رہے آں۔ روٹی ساڈی کھل رہی اے، سالن ساڈا آ پیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ میں کہیا میں وی سامنے آ جاواں۔ اسی صبح صبح پیڑے کرن لگے آں جی، ناشتے دا، روٹی دا، صبح دی روٹی دا انتظام کرن لگے آں تے ملدے آں ہن آپاں چلھے چ اگ جلان واسطے۔ جیسا کہ اپنی اگ جیہڑی اے، ایہہ آہستہ آہستہ لکڑاں نوں لگنا شروع ہو گئی اے۔ دھواں وی بہت اے اور ایہہ اکھاں نوں بہت پیندا اے۔ پراٹھا کنا کھانا؟ کی کہیا؟ میں کہیا عمران، پراٹھا کنا کھانا؟ پراٹھا کو کھا لاں گے، کوئی چھ ست کھا ہی لواں گے۔ لو، دسو نا، میں اوس حساب نال بناؤنی آں۔ بیگم صاحب، تسی میرے واسطے اپنی اکٹھیاں جیہڑی تن روٹیاں بنا دے، ڈیڈھ ڈیڈھ کھا لواں گے، ٹھیک اے؟ چلو ٹھیک اے۔ اک ایہہ ہو گیا، اک تیرے ہتھ چ اے، اک اودھروں تیار کر دے۔ تن روٹیاں ساڈے واسطے بہت نیں، ہیں؟ لو جی، مومو آرام کر رہی اے۔ ایہدیاں مچھاں اگے نوں آئیاں ہوئیاں نا، تے مطلب کہ ایہہ آرام کرنا چاہندی اے یا کھیلنا چاہندی اے، دوناں چوں اک کم ضروری اے۔ دیکھیے ہن کی کردی اے۔ ایہہ مومو جیہڑی اے، ایہہ اکھاں بند کر گئی، اکھاں بند کر گئی مومو، ہیں۔ ہن مطلب ایہہ آرام کرنا چاہندی اے، ایہدا منٹ بعد ذہن بدل جاندا، کھیلنا شروع کر دیندی۔ آہ چکی مار رہی، آہ چکی، موبائل کٹ دینا نے، آہ چکی مار رہی۔ ہن مومو دے ہتھ چابی وی آ گئی، ہیں، چابی آ گئی۔ ہن چابی تے موبائل دی خیر نہیں۔ مومو ہو گئی شروع۔ ہیں، ہیں، ہیں۔ خان میڈیکل سٹور تے پہنچ گیا، کسٹرائل لینا۔ لو جی، کسٹرائل اسی لے لیا وا۔ ڈان میڈیکل سٹور توں۔ لو جی، ایہہ آ گیا ددھ، ایہہ ہو گیا کسٹریل۔ مومو، مومو، بھکھ لگی ہوئی سی مومو نوں وی، تے دیکھو ددھ کنے مزے نال پی رہی اے۔ ایہہ تہانوں نظر آ رہی ہونی مٹی۔ گرمی نہیں، ایہی پنکھا دھو کے تے ایتھے لاواں گے، فیر انشاءاللہ پسینہ ایداں لگ رہیا کہ تسی نہاتے وے۔ ہاں، پسینہ تے فیر اندر گرمی ہے نا، ایہہ دھو کے لاواں گے۔ ایہہ مومو واسطے میں ڈانس کر رہیا۔ داد نوں لون دتا اے، ماہیے میتھوں پھل منگیا، سارا بوٹا میں جون دتا اے۔ میں 10، 12 سال توں شیو کر رہیا۔ پہلے بورجن برانڈ ہے شوز دا، میں اوہدے وچ جاب کردا سی۔ الحمدللہ منیجر توں اوتھوں میں ریزائن کیتا سی تے اوتھے ڈیلی شیو کردے سی اسی۔ ویسے اک گل ہے، چہرہ ہن میرا ایداں چمکن لگ گیا جیویں Honda Civic the head light چمکدی ہے۔ ہیں بھئی ماں، ایداں ہی ہے نا؟ ہے مقدس، چمک رہیا نا؟ چلو جی، اسی سلنڈر والی، گیس والی دکان تے پہنچ گئے آں۔ لو جی، آہ ہن لگ رہیا ہے کنکشن تے ایہدے وچوں گیس جائے گی چیچہ وطنی، سمندری، تاندلہ، فیصل آباد، فیصل آباد توں ہوندی سلنڈر وچ چلی جائے گی۔ اچھا، ہن بھریا جا رہیا، بھر گئی یعنی کہ، ہیں؟ اچھا، پہلے کی سی؟ پریشر ہوندا زیادہ۔ اچھا، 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 پہلے پریشر دا کوئی رولا سی۔ سلنڈر بھرا لیا آپاں تے ہن آپاں گھر دی تیاری ہے اپنی۔ کون؟ کوئی آیا نہیں ہیگا، میں ہی آیا۔ اللہ دی بندیے، کھول لیا کرو۔ دھپ باہر اینی تیز ہے، بندے دا فلودہ بن جاندا۔ اچھا جی۔ ہاں جی۔ آہ دیکھیا کتنی، آہ دیکھ شکل میری دیکھ، آہ دیکھ، آہ کداں ہن اینا سوہنا چہرے لے کے نکلیا تے وتاؤں بن کے آ گیا بینگن۔ بینگن بنا دتا دھپ نے۔ لو۔ اج دا ولاگ اسی ایتھے ختم کردے ہاں۔ اگر تہانوں پسند آیا ہووے تاں کمنٹس وچ ضرور دسیا جے۔ گرمی بہت زیادہ۔ اللہ نگہبان۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ ایہہ کی طریقہ، کوئی طریقے نال بول۔ اچھا جی، خدا حافظ۔ ہاں، خدا حافظ، کوئی پتہ تاں لگے نا۔ ٹھیک ہے، خدا کوئی ساڈے نال بڈھی گل کر رہی ہے، ہیں؟